اج خیر تے سوڑے مڑدے پئے او؟ چپ اے! الو دا پٹھا، تینوں کی پتہ؟ میرے کول اج آونے نیں رشتہ منگن والے۔ اچھا۔ اس وجہ توں میں پریشانی دے عالم وچ ہاں۔ اچھا۔ پر پتہ نہیں اتنی لیٹ ہو گئی، ہن تائیں آئے کیوں نہیں؟ موسٹ welcome, most welcome, آؤ، آؤ۔ پورا۔ ایہہ ہے۔ اس تے میرے کول فرق ہے۔ کیویں؟ مینوں زیادہ سیکا لگا، اینوں تھوڑا لگا ہویا۔ اوئے، چل۔ آ میرے نال لڑائی کھڑا۔ منہ ویکھے توں۔ ایہہ ہوٹل تے سڑیا پھلکا ٹنگیا کھڑا تھا۔ چلو جی، میں ویکھدا۔ کرا لئی بے عزتی۔ ایہہ نوکر نے، رشتہ دار نے۔ یار۔ میں تینوں پرنا لینا، حوصلہ کر۔ تو تیری بہن ہے؟ میرا زور ہے اتھے۔ میں تیری بہن تے میں کاوڑ کیتی کھڑا ہے۔ چپ، چپ، حوصلہ۔ اس ٹائم ساڈے مہمان ہن۔ آ گئی سمجھ؟ بابا، نوکر ہے، رشتہ دار۔ چنگے مہمان ہن، ساڈے گھر رشتہ منگن آیا، جیہڑا پتہ ہوندا۔ الو دے پٹھے، جتھے بیر پکدی ہے، وٹے پیندے نیں۔ میرے گھر ہے رشتہ۔ تو اگے آکھیا ہے نا بھئی، ہک کبا جیہا میں تیرا تاں گھر ہی صحیح نہیں۔ ایہہ بیر نوں رشتہ دیندا پیا۔ اوئے، بکواس نہ۔ تو مینوں آکھیا ہے بھئی، کبا جیہا میرا سالا ہے، ایہو شکل تاں نہیں؟ اچھا۔ اچھا جناب، آؤ اندر۔ انہاں دے واسطے بوتلاں، شوکیش، رومال دی سیویاں، دیکھنیاں سیویاں بلے والیاں، کھنڈ، بروروا، ایہہ ہر شے اکٹھی کرنی ہے۔ میں ایہدے کن کاشا نہیں لاونی، نہ بوتلاں، نہ کاشا۔ طبیعت ویکھ جی سڑی ہوئی، جراب کراں۔ واہ، واہ، ایہہ سانوں گل کریندا جیویں روڑی نوں اگ لگی پئی۔ او رشتہ وی او، میرے تے نقلاں نہ کرو۔ میں تو ادھر پرنیون آیا کھڑا، میری عزت کر۔ او آنا تو وی۔ اساں وٹا کرنا ای۔ ہاں؟ اساں وٹا کرنا ای۔ او تیرے پیو نال ساری تیری اوئے چول تیری بھائی نال گل ہو گئی۔ ایہہ دس، تیری برات جو لے جاویے، انہیرے چ لے جاویے؟ کوئی نہیں، چان بلا بال ویسے جدا میں جاواں۔ او جیہڑا چانن تیرا ہے، میں ویکھی کراں، میرے گھر اودوں ہووے نا، تے اتھے ہی انہیرا ہے۔ میرا پیو ہے، توں میری شکایت کرے تے مینوں کہیں لے جاونا انہاں دے گھر۔ 1000 what the bulb بناویے نا، 1000 what the rod ہی بالیے، مڑ وی لعنت پئی۔ لعنت ہی لعنت۔ خیر یار، ایہہ توں ہسنا ہے نا میرا پتر۔ اس لے پتہ اس لے پتہ لگدا بندہ تے انسان ہے۔ نہیں تے جیویں گیس نوں میٹر بدھو ہوندا۔ ہاں۔ آہو۔ اوہ ہوئے ہوئے ہوئے۔ سارے کھول تباہ ہو جائے۔ او بیڈ تے نہ بہو بھائیا۔ خیر ہے؟ او خیر تے ہے ہی۔ 40,000 دا بیڈ خراب کروں میں؟ کیویں خراب کروں گا بھائی، میں کیویں خراب کروں؟ او سرکس والا کھوتا بھج ویسی اے۔ واہ، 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 بے نماز۔ باندر تے تیری شکل ہے، کوئی فرق نہیں۔ او ساڈی بے عزتی کراون دا کالے توے سدائے۔ اچھا، چل بھج اتھوں۔ ایک نہیں ہور فین پر نال میں بھائی نا۔ واہ بھائی واہ۔ کھڑو، کھڑو۔ اینج پے گیا جیویں کتا فقیر نوں پوندا ہے۔ گل سن، ایہہ تینوں بھاویں ایہہ سالا کالا میرے بکواس کریندا کھلا ہے۔ باقی بھائی جان آپس وچ آئے، اس بیڈ تے توں نہیں بہہ سکدا۔ تے مڑ دیونا نے، مڑ تے میں کیویں انتظام کرے سکے؟ تیریاں لڑاں کمزور۔ اوئے ہوئے۔ تے اپنا وزن ویکھ۔ جے پرنا دیونی تے جہیز وچ دیسو نا۔ ایہہ تینوں اساں نہیں دیونا۔ سامان تیرا وکھرا بنویا، سارا لوہے دا ہے۔ چلو ٹھیک ہے۔ ایتھے بہو کرسی تے۔ آ تے کالا گاڈر کو نہ دے چھوڑیا۔ بہہ جا، بہہ جا، گلاں باہو نہ کر، بہہ جا۔ میں ایہہ چپ کیتی کھڑا دینا۔ نہیں تے تینوں کہیں کاوڑ کے تے مینوں اگے، ہاں؟ آرام نال بہو، آرام نال۔ اچھا، گل سن۔ جی۔ ایہہ رشتے داری، رشتے دی گل ہے۔ جی ہاں۔ آ گئی سمجھ؟ بندے آئے نال، ساڈے مہمان ہن۔ اگے ویکھے او کرسی دے وچ مسے بیٹھا، مسے۔ ایہو جن بابا رشتہ دیویندا ہے۔ اوئے یار، 2 منٹ۔ آ، ہک منٹ کھلو نا، ہک منٹ۔ کام دھندا کریندا یا ویہلا ہوتا ہے؟ ایہہ سارا گھر دا ہی کنجیندا ہے۔ او ویہلا نا۔ تے اس نوں بندے اونج ہی لے ویندے نے، تھوڑا تھوڑا کٹ کے بھانڈے دھوندے نے کالے صابن دے۔ او گل تے تیری صحیح ہے۔ ہاں۔ ہک سیٹ پئی آئی، اگر پھسے کھڑن چار پنج۔ ہاں۔ اگر ہفتہ کرے تو تینوں 8-10 ہزار لے دینا۔ خیر، چپ کرو۔ بابا بھائی، توں بس۔ سن لا پتر دی قدر نہیں، سن لا۔ انہاں نوں رشتہ دے، سن لا۔ او سالا ہے او تاں، او تاں سالا ہے۔ پت تینوں انہیں بنایا سو تاں سالا ہے۔ او ایہو جے بہن ہی ہو جی، اس جی، جی، اے۔ پہلے ہاں؟ او ول چٹڑی ہے۔ آ گئی سمجھ؟ ہن آ دے۔ اوئے اورا، اورا۔ آ 10 روپے کھل تے باغ۔ اٹھی۔ میں تینوں دلہ معلوم ہونا۔ اٹھ، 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 دلے تے سوہنے تے نکل۔ نکل، نکل، پریشان کرے سے۔ دفعہ دے کالی مجنون۔ او رام رام۔ سڑیا ہویا ٹائر۔ ہیلو۔ آرام نال، حوصلے نال۔ بھائی ویلڈر والے، گل سنو۔ ہاں۔ ایہہ رشتہ داری ہے۔ اور رشتہ داری، تیرے کوئی شرطاں ہی ہونیاں۔ ایہہ دس۔ ہاں۔ رشتہ داری منے، شرط ہا دے، کیا شرط ساری منے۔ ہاں۔ چھوہر تو دینی یا نہ دینی؟ یار، میری سن نا، اس ٹائم رشتہ بیٹھا ساڈے کول۔ آخر ہی او سالا ہے سو۔ کیوں، غیرت کے کیتی کھڑا ہے؟ سالا کالا، جتنا اتوں کالا، اتنا ہی اندروں کالا۔ او، اس نوں کالا، او تیرا ہے نکا سالا۔ ساڈے گھر نہیں رولا۔ سن لا، سن لا، گلاں سن لا شریکاں دیاں۔ سن لا وے۔ سن لا شریکاں دیاں گلاں۔ او تو الیکشن لڑنا، سن لا، سن لا۔ ساڈے واسطے تے مجنون عذاب بنائی کھڑا۔ ایہو جہی ساڈے علاقے گھوڑا پہاڑ ہی کوئی جیڈا گھوڑا تیرا سالا ہے۔ او بہہ جا کالے بکرے، بہہ جا، بہہ جا۔ اچھا جی، گل ایہہ ہے۔ تساں برات کے شے تے لایا سو؟ برات اسی لایا ساں بس تے۔ بس ٹھیک ہے۔ یا بس ہووے یا ٹرالی ہووے، کار وچ نہ چڑھیں، خدا دے ناں، جو کار دے ٹائر باہر رہنے۔ ٹرالی ہووے تے میں ٹریکٹر تے واڑا بس۔ اس تے میں کہنا توں برات لایا، تہاڈیاں ساڈیاں جیہڑی شرطاں۔ تساں رشتہ نہیں ہو، بھاویں میں کھوتی تے آونا پیا، میں ہوساں، اگلی گل کر۔ اچھا سن۔ ہاں۔ دعا خیر ہو گئی۔ جیہڑیاں شرطاں میں تینوں دسیاں۔ او میرے ذہن چ آ گئیاں۔ ٹھیک ہے؟ بالکل مک گئی۔ ہتھ اٹھاؤ۔ یا اللہ کامیابی دیویں۔ ایہدا بوہا چننا جیہڑا او وسدا ولدا رہوے۔ میاں بیوی نوں اتفاق اللہ دیویں۔ نہ ایہہ لڑے تے نہ ہی ساڈی کاکی ایہدے نال لڑے۔ ہاں، تے ایہہ ٹائم پاس ہو جاوے۔ بالکل سوہنا ٹائم گزرے۔ تے ایہہ دعا منگو بھئی ایہہ غیرت تھوڑی گھٹ کیتی کرے تے تھوڑے جیہے جیہڑا اپنا غصے تے کنٹرول کرے۔ اتھاں ہی غیرت کردا کھلا، اگے پچھے کدی نہ کیتی، پتہ نہیں تیری چمک توں۔ اچھا سنو جناب، ایہہ ہو گئی دعا خیر واسطے۔ ہائے۔ اچھا جی، اجازت؟ ہاں، سانوں اجازت دیو۔ چاندی، اینوں آکھے گھر۔ چاندی 14 ہی نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ روٹی اپنے گھروں تساں نہیں کھانی۔ اتھے کھاؤ۔ روٹی کھانی ہوسی۔ ٹھیک ہے۔ 14 نوں شادی ہے نا جی؟ ہاں، ہاں۔ 13 نوں اینوں کڈھ چھڑیا ہے۔ کدے؟ گھروں۔ تہاڈے گھر؟ او تہاڈی مرضی ہے۔ اچھا۔ ہاں۔ نہیں تے انہیں طرح کوئی جا گھٹنا۔ ہاں۔ او کوری۔ اٹھو، اٹھو۔ اچھا، ٹھیک ہے۔ جا بھائی، توں جا۔ ٹھیک ہے۔ چنگا۔ او اینوں دے رشتہ، کرسیاں چا کے بھانا ویندا تے ہر شے چا کے اگے جان تے لگے۔ او میں ہولو ہولو تہاڈی ہر شے چھک لینی ہے۔ آرام کر، آرام کر۔ تساں دعا دو رہ ویسو۔ آرام کر، آرام کر، میں تینوں مار۔ اچھا، 2 منٹ کھلو نا۔ میرا سوہنا، تیرا سامان وکھرا پیا ہے۔ ایہہ سامان ہے جیہڑا، ایہہ میرے گھر دیاں دا۔ میں شرف نال کرسی دے جا۔ میں سیاسی بندہ، کرسی نال مینوں محبت تے پیار ہے۔ اساں جیندے جیندے کرسی دی جان نہیں چھڑیندے۔ اساں رشتہ تے لیندے پئے آں۔ اے جیہڑے ادھر منہ ویکھے، او بنی پھولیا۔ بڑے تہاڈی تاں لیندے ہی نہیں ہو، چپ کر۔ اک منٹ۔ او بنی پھولیا تیرا منہ ہے۔ اے سرنگ تہاڈے منہ توں کہیں بنوایا؟ میں بنوایا۔ سردار۔ ہکا بہن نہ یہ جڑی، تے اوہ واپس آئی بیٹھی ہے تے میرے تاں آرام نال ہوندا پیا۔ ایہہ تہاڈے سلوک ہوئے تے سارے طلاق کر۔ اچھا، کر بھاؤ، کر، کر بھاؤ، جیویں تیرا دل آہدا کر، لٹا کر، سارے سے۔ جنہاں بندے نوں آکھیا ہے کہ کونسلر ساڈا بھنوائیا ہے، ایہہ تھوڑا فخر ہی نہیں۔ مینوں کائی خوشی نہیں۔ اچھا، تیرے رنگے دو ترے سپیڈ بریکر ہی تہاڈے بوہے تے بنوا دیساں۔ باؤ، گل اے۔ ہاں، کی؟ اوئے، اینوں کرسی دا شوق اے، ٹھیک اے؟ ہاں۔ تے مہربانی کر، ہن رشتہ تاں پکا ہو گیا۔ جی ہاں۔ اے کرسی جاون دے۔ کرسی میں لے کے ویندا پیا، مچھر جیویں کتی بوکر چائی ویندی ہوندی ہے۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔